السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو یہ نے جناب اعجاز اوان صاحب بگوال تو یہ سینئر نائب صدر نے انجمن خدمت انسانیت فاؤنڈیشن دے تے اے بھائی نے کیسر اقبال یہ بھی بگوال تو یہ ایگزیکٹو ممبر نے انشاءاللہ تے الحمدللہ اج ساڈی میٹنگ ہوئی ہے اس معاملے دے وچ کہ اسی تندور کس جگہ تے لگانا ہے اور اس دے اخراجات اور اس دے حوالے دے نال کہ انہوں کس سمت تے اور کس نہ بندیاں دا تعین کر رہے ہیں اسی کہ جڑے مستقین دی ایک ترتیب انہاں دی لسٹ بنائی جا رہی ہے انشاءاللہ تے جدوں بھی پھر انشاءاللہ دوست احباب دا تعاون ہوندا ہے۔ کچھ دوستاں نے تعاون الحمدللہ کیتا ہے، ایک باہر تو تعاون ہویا ہے، ایک بھائی نے اتھوں کیتا ہے انشاءاللہ تعالی اللہ تعالیٰ انہوں نے جزائے خیر عطا فرمائے تے مزید انشاءاللہ دوستاں احباب دے نال اسے حوالے دے نال گزارش ہی ہے کہ ضرور اپنی آخرت نو سنوارنے دے واسطے دنیا دے وچ انسان بڑا مال کماندا ہے، بڑا کھاندا ہے، اپنے دے خرچ کردا ہے، مگر جڑا کسی مسکین تے بیوہ یتیم تے خرچ کیتا ہوندا ہے اس دا ایک علیحدہ ہی رنگ ہے اور اس دا ایک بہت بڑا اجر ہے۔ بلکہ نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ کسی بیوہ یتیم یا مسکین دی خدمت وچ لگا رہندا ہے، انہاں دے کھان پین دا اہتمام وچ لگا رہندا ہے، اس دا اجر یہ ہے کہ جس طرح کوئی بندہ میدان جہاد دے اندر ہوئے جہاد کر رہا یا وہ بندہ جڑا دن نو روزہ رکھے اور رات نو قیام کرے اس دے برابر اس دا اجر ہے۔ اللہ تبارک و تعالیٰ میرے سمیت سانو سب نو یہ تعاون کر کے اس غریباں مسکیناں دے نال تے ایسے اجر دی توفیق عطا فرمائے کہ اسی حاصل کر لویے اور کل قیامت دے دن اسی سرخ روح ہو سکیے۔ اللہ تبارک و تعالیٰ سانو سب دوستیاں نو توفیق عطا فرمائے، آمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔